پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دا ہر مذہب اقلیتاں دے نال خیر خواہی، رواداری اور حسن سلوک دا درس دیندا ہے اور اس چیز دی بھی تلقین کردا ہے کہ انہاں دے خلاف نفرت، تعصب، تشدد اور دینی معاملات وچ مداخلت نہ کیتی جائے۔ یہی تعلیم ہندو دھرم دی بھی، لیکن بھارت وچ ہجے ٹولے دی اجارہ داری ہے جنہاں وچ RSS اور BJP سر فہرست ہیں، جنہاں سن اقلیتاں دا جینا حرام کر کے رکھ دیتا ہے۔ اتھے اقلیتاں دی جان، مال، عزت و آبرو غیر محفوظ ہے۔ اقلیتاں کو کوئی علم نہیں کہ کدوں ہندو انتہا پسند فورس انہاں اتنے حملہ کر کے جان کن سی، یا پھر ماواں پیڑاں دی چادری عصمت کو پامال کر دیتا جلسی۔ نہ صرف مسلمان بلکہ عیسائی، سکھاں اور دلتاں اتنے RSS اور BJP دے ہنڈیاں سن بھارت دی ذمہ تنگ کر دیتی ہے۔ مودی دے ہندوتوا دا فلسفہ یہ ہے کہ ہندوستان وچ بسنا دا حق صرف اور صرف اعلیٰ ذات دے ہندوؤں کو ہے، باقی سب نیچ اور ملیچ ہیں۔ چونکہ مودی سن ہندوستان دی پالیسی ہندوتوا دے حکم دے تحت تشکیل دیتی ہے، اقلیتاں کو انسان تصور نہیں کیتا جلتا۔ انہاں دی کڑیاں دی عزتاں دی پامالی کرنی اپنے آپ کو اعلیٰ ذات دے ہندو اکھالنا والے غنڈے اپنا حق تصور کر دیں۔ فاشسٹ مودی دی قیادت وچ ہندوستان بڑی تیزی دے نال عدم برداشت دا شکار ہوندا جا رہا ہے، جس سن پوری دنیا وچ بھارت دے مکروہ اور غلیظ کرتوتاں کو تش تش بام کر دیتا ہے۔ یہی وجہ ہے کہ عالمی انسانی حقوق دے اداریاں اخبارات اور جرائد سن جنہاں وچ واشنگٹن پوسٹ، گارڈین، رپورٹرز وداؤٹ بارڈرز، وی ڈیم شامل ہیں، بھارت دے غلیظ کرتوتاں کو کھول کے رکھ دیتا ہے۔ ضرورت اس گل دی ہے کہ اقوام متحدہ اپنا فرض منصبی ادا کردے ہوئے اس صورتحال دا سدباب کرے۔